انہاں دی زبان تے ترانہ اے وے اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں، کوئی مشکل کشا نہیں، کوئی حاجت روا نہیں، کوئی بگڑیاں بنانے والا نہیں، کوئی نفع دینے والا نہیں، کوئی نقصان پہنچانے والا نہیں، کوئی بیٹیاں تے بیٹے عطا کرنے والا نہیں۔ لوگوں آج اس گیا گزرے دور دے اندر اللہ دے فضل و رحمت دے نال اوہی پیغام جیڑا آمینہ دے لال علیہ السلام تو پہلے انبیاء علیہ السلام لوگاں نو سنان دے رہے، جیڑا پیغام میرے پاک پیغمبر علیہ السلام نے لوگاں دے سامنے پیش فرمایا کہ تے میرے محبوب دے گلے پاک دے اندر کپڑے پا کے وٹ چاڑے گئے، جس پیغام دے بدلے میرے پاک پیغمبر تے گندیاں اوجریاں سٹیاں گئیاں، جس پیغام نو سنان دی پاداش دے اندر پیارے پیغمبر نو پاگل تے نعوذ باللہ دیوانہ تے ساحر کہا گیا، جس پیغام نو سنان دی پاداش دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام تے چھنگ باریاں کیتیا گئیاں، جس پیغام نو سنان واسطے میرے صدیق میدان وچ آئے، پیارے فاروق میدان عمل وچ آئے، جس پیغام حق نو لوگاں تک پہنچان واسطے پیارے عثمان و حیدر نے اللہ دا پیغام سنایا، جس پیغام نو سنان واسطے بلال نو تپدیاں ریتاں تے لیٹنا پیا، جس پیغام حق نو عام کرن واسطے ہاں پیارے پیغمبر دی صحابیہ سمیہ دے جسم دے ٹکڑے کر دیتے گئے، جس پیغام دے بدلے پیغمبر علیہ السلام دے غلامہ تے صحابہ نے قدم قدم تے آزمائشاں نو سینے نہ لگایا۔ ہاں آج وہ صحیح پیغام نو لے کے اہل حدیث دی تاریخ تے نظر دوڑاؤ، میں کہا کرنا وا جاؤ بالا کوٹ دیاں پہاڑیاں دے سنگریزیاں نو ویکھو، اہل حدیث دے خون نال رنگین نظر آؤں گے، اللہ دے فضل نہ اہل حدیث دا بچہ اپنے رب نالے وعدہ کر دے پیا، اللہ جب تک زندہ رہاں گے تیرے پیغمبر دی عظمت دے جھنڈے گھٹتے رہاں گے، اور جب تک زندہ رہاں گے صحابہ دی عظمت دا چرچا